الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه أما بعد فأعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما تحب وترضى رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك ربي أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم
بسم اللہ الرحمن الرحیم شہر رمضان الذی انزل فیہ القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصم ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر وَلِتُكْمِلُوا الْعِدَّةَ وَلِتُكَبِّرُوا اللَّهَ عَلَى مَا هَدَاكُمْ وَلَعَلَّكُمْ تَشْكُرُونَ آمنت باللہ صدق اللہ العظیم القسم دی حمد و ثنا دے لائق اللہ ملک العلام ذوالجلال والاکرام دی ذات گرامی ہے جو پوری کائنات دا خالق مالک اور رازق ہے، بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء محبوب کبریا احمد مجتبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو عزیز دوستو بزرگو، رمضان المبارک دا پہلا خطبہ جمعہ ہے۔ بڑا ہی عظیم اور برکت والا مہینہ جنہیں ساڈے اتے سایہ اللہ دی رحمت دا فرمایا ہوا ہے۔ اللہ اس رحمت تو فائدہ اٹھان دی توفیق عطا فرمائے اور ساڈے واسطے آخرت دی کامیابی دا ذریعہ بنا دے۔ رمضان دے روزیاں دی تاریخ جڑی ہے، جتنا انسان پرانا ہے اتنے ہی روزے یہ نال ہی چلتے آ رہے ہیں۔ مختلف انبیاء دے روزے امتاں دے اتے اللہ نے فرض فرمائے۔ جناب داؤد علیہ السلام دا روزہ بڑا مشہور و معروف روزہ ہے۔ ایک دن روزہ رکھتے سن اور ایک دن روزہ افطار کرتے سن۔ چنانچہ نبی علیہ السلام دی امت نو اللہ نے یہ عظیم تحفہ نصیب فرمایا کہ سال دے 12 مہینے نے، ایک مہینہ انہاں 12 مہینیاں وچوں رمضان دا مہینہ ہے، یعنی روزیاں دا مہینہ ہے۔ رمضان دے مہینے دی اہمیت اس قدر ہے کہ جو اسلام دے بنیادی 5 ارکان نے، انہاں وچوں روزہ ایک اہم ترین رکن ہے، اور ایدی رکن ہون دی اہمیت دے حوالے نال
امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان بڑا مشہور و معروف فرمان گرامی ہے کہ بنی الاسلام علی خمس شہادت اللہ الہ الا اللہ وان محمد الرسول اللہ وتقیم الصلاۃ وتؤتی الزکاۃ وتصوم رمضان وتحج البیت من استطاع الیہ سبیلا۔ اللہ دے اتے ایمان لیاونا ہے، نبی علیہ السلام دی نبوت دا اقرار کرنا ہے، نماز نو قائم کرنا ہے، زکوٰۃ دا فریضہ جڑا انہوں ادا کرنا ہے، وتصوم رمضان تے رمضان دے مہینے دے روزے رکھنے نے، وتحج البیت اگر اللہ نے طاقت دیتی ہے تے زندگی وچ ایک ویری بیت اللہ دا حج کرنا ہے۔ اللہ سب نو توفیق عطا فرمائے۔ یعنی اسلام دے او بنیادی جڑے ارکان نے انہاں وچوں ایک اہم ترین رکن روزہ ہے، اور روزے دے فضائل، مناقب و درجات امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی جا بجا احادیث دے اندر بیان فرمائے نے۔ بڑا ہی بخاری شریف دی حدیث ہے، سیدنا جناب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہما اس حدیث دے راوی نے فرمایا جیڑا بندہ من قام رمضانا ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه ومن صام رمضانا و ایمانا احتسابا غفر له ما تقدم من ذنبه، جیڑا بندہ رات دا قیام کردا ہے ایمان دی حالت دے اندر تے ثواب دی نیت نال، کس نیت نال؟ ذرا جاگ کے ہوشیار ہو کے بڑی محبت نال گفتگو نو سننا ہے۔ اللہ سانو ادے تے عمل دی توفیق عطا فرمائے۔ انتہائی توجہ دے نال ثواب دی نیت نال اور ایمان دی حالت دے اندر جڑا بندہ قیام کردا ہے، نبی علیہ السلام نے فرمایا غفر له ما تقدم من ذنبه، اللہ او دے پچھلے سارے گناہ معاف فرما دیندے۔ رات دا قیام کردا ہے او دے بھی اللہ گناہ معاف کر دیندے نے۔ دن دا روزہ، رات دا قیام تے دن دا بولو روزہ، یہ دو چیزاں کٹھیاں نے۔ قیام دے اندر کی کرنا ہے؟ اللہ دے قرآن دی تلاوت کرنی ہے، اور صبح پھر روزہ جڑا اللہ نے فرض کیتا ہے وہ رکھنا ہے۔ ایک چیز اور بھی ذہن نشین فرما لو، رمضان اور قرآن انہاں دا آپس دے اندر انتہائی گہرا جوڑ اور رابطہ ہے، انتہائی گہرا تعلق ہے۔ سمجھ لو کہ یہ دوویں جڑے نے اللہ نے ساڈے واسطے بطور رحمت نازل فرمائے نے، انہاں دی برکت دی وجہ نال اللہ بندے دے گناہ معاف کر کے اللہ جنت عطا فرما دیندے نے۔ اور ایک اور ایتھے حدیث جڑی ہے سماعت فرما لو، نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ قیامت دے دن رمضان المبارک دا مہینہ اور قرآن دا مہینہ جڑا ہے، کتاب اللہ دی رمضان اور قرآن دوویں اس بندے دی سفارش کر کے اللہ ایدے کولوں اپنی جنت ایدے واسطے لے لین گے۔ یعنی رمضان بھی سفارش کرے گا، قرآن بھی سفارش کرے گا۔ اللہ رمضان کہے گا اللہ انہیں دن ویلے روزہ رکھیا، حلال چیزاں تو دور رہیا، اور جڑیاں چیزاں تیریاں حلال کردہ سن انہاں دے بھی قریب نہیں گیا، تیرے ڈر دی وجہ نال اللہ میں سفارش کرنا انہوں معاف کر کے جنت عطا فرما دے۔ اجے رمضان سفارش کر رہا ہے، قرآن آ گیا ہے، قرآن کہہ رہا ہے اے میرے مالک انہیں مینوں دن ویلے بھی پڑھیا، رات ویلے بھی تلاوت کیتی، صبح بھی پڑھیا، شام پڑھیا، قیام دی حالت وچ پڑھیا، قیام اللیل وچ پڑھیا، اللہ اتنی زیادہ میرے نال محبت کیتی انہیں۔ فرمایا چاہندے کیو؟ یا اللہ میں چاہنا کہ انہوں معاف کر کے جنت عطا فرما دے۔ نبی علیہ السلام نے فرمایا دعا دی سفارش دا نتیجہ اے نکلے گا اللہ اس بندے نو جہنم تو آزاد کر کے جنت دا حقدار بنا دیں گے۔
یعنی رمضان تے قرآن دا آپس دے اندر اللہ سب تو زیادہ سانو قرآن دی تلاوت کرن دی توفیق عطا فرمائے۔ پھر انہاں دناں دے اندر تسی جان دے ہو بندہ ایک حرف پڑھدا ہے تے کنیاں نیکیاں ملدیاں نے؟ 10 نیکیاں۔ 30 حرف پڑھے نے، 3 حرف پڑھے نے تے اللہ نے 30 نیکیاں لکھ دتیاں نے۔ لہذا روزہ جیڑا ہے وہ بھی بڑی اہمیت دا حامل ہے، قرآن دی تلاوت وہ بھی بڑی اہمیت دی حامل ہے۔ اللہ ذوالجلال اپنی رحمت نال سانو توفیق عطا فرما دے۔ روزے دے فضائل دی میں ایک حدیث تواڈے سامنے رکھی ہے اور یہ تاریخ اس حوالے نال ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن مجید دے اندر بھی یہ تذکرہ فرمایا ہے اور روزے دی فرضیت دا، یہ اہمیت دا تذکرہ اس انداز وچ فرمایا ہے۔ ایک آیت سنو سورہ احزاب دی تے بات نو اگے چلائیے۔ اللہ ذوالجلال والاکرام ارشاد فرما رہے نے، اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، فرمایا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما۔ ترجمہ سنو ذرا، فرمایا ان المسلمین والمسلمات، بے شک فرما بردار مسلمان مرد تے مسلمان عورتاں، والمسلمین والمسلمات والقانتین والقانتات، فرما بردار مرد تے فرما بردار عورتاں، والصادقین والصادقات، سچ بولن والے مرد تے سچ بولن والیاں عورتاں، والصابرین والصابرات، صبر کرن والے مرد صبر کرن والیاں عورتاں، والخاشعین والخاشعات، اللہ کولوں ڈرن والے مرد تے او دے کولوں ڈرن والیاں عورتاں، والمتصدقین والمتصدقات، صدقہ کرن والے مرد صدقہ کرن والیاں عورتاں، والصائمین والصائمات، روزہ رکھن والے مرد تے روزہ رکھن والیاں عورتاں، والذاکرین اللہ کثیرا والذاکرات، اللہ دا ذکر کرن والے مرد تے اللہ دا ذکر کرن والیاں عورتاں۔ اللہ فرماندے نے اعد اللہ لہم، اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما۔ اللہ نے انہاں واسطے بخشش دا اعلان بھی کر دیتا ہے، اجر عظیم بھی عطا فرما دیں گے۔ یعنی روزہ جیڑا ہے انسانی اچھی جڑیاں صفات اللہ نے بیان فرمائیاں نے، انہاں وچوں اہم ترین نیک بندے دی صفت ہے، عورت دی صفت ہے کہ او مرد پاویں عورت ہووے اللہ واسطے کی رکھ دے نے؟ بولو، روزہ رکھ دے نے، بلا وجہ روزہ نہیں چھڑ دیندے، بلا وجہ روزے دا ترک نہیں کر دے۔ روزے دے فضائل دے بارے آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے، جیڑا بندہ ایک روزہ رکھ لیندا ہے، میں چند ایک باتاں کر کے بہت زیادہ باتاں تواڈے سامنے رکھنا چاہنا، اللہ سانو اپنے دامن دے اندر یہ چیزاں سمیٹن دی توفیق عطا فرمائے، عمل دی توفیق نصیب فرمائے۔ نبی محترم جناب محمد
صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے جیڑا بندہ ایک روزہ رکھ لیندا ہے، 30 روزیاں دی گل نہیں، کنیاں روزیاں دی گل ہے، صرف ایک روزہ رکھ لیندا ہے، اللہ دے نبی جی اونوں کی ملے گا، او دا اجر تے ثواب کی ہوئے گا۔ آمنہ دے لال جناب محمد علیہ السلام ارشاد فرماندے نے، آقا فرماندے نے ایک بندہ جیڑا روزہ رکھ لیندا ہے، اللہ اونوں جہنم دی اگ تو 70 سال دی مسافت تو دور کر دیندے نے، اتنی زیادہ دور اس بندے نو کر دیندے نے، دور جہنم تو کر دیندے نے ایک روزے دی وجہ نال۔ آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے جڑا بندہ روزہ رکھ لیندا ہے اللہ دی اس رحمت تو فائدہ اٹھا لیندا ہے، او بندہ جڑا روزے دار بندہ ہے، آمنہ دے لال علیہ السلام فرماندے نے جنت دے اندر 8 دروازے اللہ نے بنائے نے، ایک دروازہ جیڑا روزے داراں واسطے خاص کر دیتا ہے، اس دروازے دا نام ہے باب الریان، فرمایا جدے وچوں صرف روزے دار ہی داخل ہون گے، جدوں روزے دار داخل ہو جان گے اللہ اس دروازے نو بند کر دین گے۔ اے بھی اللہ نے روزے داراں نو بہت زیادہ خوشخبری عطا فرما دیتی ہے کہ اللہ تانوں ضرور جنت دے گیٹ وچوں داخل فرما دیں گے۔ ایویں نہیں بندہ بھوک تے پیاس برداشت کردا، اللہ ادا ضرور مول پان گے انشاءاللہ العزیز، اللہ ضرور ادا اجر تے ثواب عطا فرمان گے کہ بندہ صبح تو شام تک کھاندا کچھ نہیں پیندا کچھ نہیں، اللہ دیاں جو احکامات نے انہاں نو پوریاں کردا ہے، احکام الہیہ دی جناب پابندی کردا ہے، حرام چیزاں تو بچدا ہے، حلال چیزاں بھی جڑے او دے قریب نہیں جاندا جڑا روزے تو بعد دے واسطے حلال نے، تے اللہ او دا اجر تے ثواب نہیں دین گے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد علیہ السلام دی حدیث پاک سن دے جاؤ، آقا فرماندے نے ہر جیڑا عمل ہے ہر او دا ثواب جیڑا ہے فرشتے تقسیم فرما رہے نے، روزے جیڑے نے انہاں دی باری بھی آ جاندی ہے، نماز دا اجر فرشتے اللہ دے حکم نال تقسیم کر دین گے، جہاد دا اجر تقسیم کر دین گے، صدقہ خیرات دا اجر تقسیم کر دین گے، ہر نیکی دا اجر دے اللہ دے حکم نال عطا فرما دیں گے۔ روزیاں دی باری آ جائے گی، فرشتے کہیں گے اللہ دسو اسی روزیاں دا بھی اجر تقسیم کر دئیے، تے میرے آقا فرمان گے اللہ ذوالجلال فرمان گے الصوم لی وانا اجزی بہی، اے میرے فرشتے ہو تسی نہیں جان دے میرے روزے دار بندے نو کتنی تکلیف پہنچی ہے، کتنی انہیں مشقت برداشت کیتی ہے، کتنی تکلیف برداشت کیتی ہے، او دے اندر دے حالات نو میں ہی جاننا وا، روزہ رکھیا بھی میرے واسطے گیا ہے تے اجر میں خود رب اپنے بندے نو عطا کراں گا۔ اس قدر ہے روزے دی اہمیت، اللہ سانو روزے دی پابندی دی توفیق عطا فرمائے۔ روزہ کو معمولی چیز ہے، بہت زیادہ اجر تے دا ثواب۔ آمنہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرما رہے نے، میرے آقا علیہ السلام فرما دے نے بہت زیادہ بندہ قباحتاں تو بچ جاندا ہے، بہت زیادہ برائیاں تو بندہ بچ جاندا ہے، روزے دار بندہ جیڑا ہے اللہ ذوالجلال دے تے خصوصی رحمتاں برکتاں دا اس روزے دار بندے اتے نزول فرما دیندے نے۔ روزے دی اپنی اہمیت ہے، رمضان اللہ دا بڑیاں برکتاں تے رحمتاں والا مہینہ ہے، آقا فرماندے نے یا ایھا الناس قد اذلکم شہر عظیم شہر مبارک، اے لوگو تواڈے اتے ایک بڑا عظیم مہینہ ہے جدے تے تواڈے تے سایہ کر لے آئے، شہر مبارک نے بڑا ہی برکتاں والا مہینہ ہے۔ سبحان اللہ، اللہ جی ادیاں برکتاں دا کیویں احاطہ کیتا جا سکدا ہے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے اے دے 3 عشرے اللہ نے بنائے نے، پہلا عشرہ دوسرا تے تیسرا عشرہ ہے، اس تیسرے عشرے دے اندر ایک
5 راتاں اللہ نے جڑیاں طاق راتاں بیان فرمائیاں نے، انہاں وچ ایک رات ایسی رات ہے جدے بارے قرآن کہہ رہا ہے انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر۔ فرمایا تسی نہیں جان دے کہ لیلۃ القدر کی ہے، فرمایا لیلۃ القدر دی رات جڑی ہے 1000 مہینے دی عبادت نالو اللہ نے بہتر دا درجات بیان فرما دیتا ہے۔ لیل مبارک لیلہ مبارکہ ہے، شام دے سورج غروب ہون تو لے کے صبح دے ساس چڑھن سورج تک اے دے وچ اللہ نے برکتاں برکتاں رحمتاں نازل فرما دتیاں نے، اے دے اندر برکتاں رحمتاں نے۔ جیڑا بندہ اس رات نو پا لیندا ہے، یعنی لیلۃ القدر دی رات بھی کیڑے مہینے وچ بولو؟ رمضان دے مہینے دے اندر۔ سبحان اللہ سبحان اللہ، اللہ سانو نصیب فرما دے۔ پہلا عشرہ بھی رحمت دا، دوسرا عشرہ بھی برکتاں والا، تے تیسرا عشرہ بھی بولو رب دیاں رحمتاں والا ہے۔ سیل لگی ہوئی ہے جناب، لٹ لو سیلاں، دامن بھر لو اپنے، اللہ سانو بیداری دی توفیق عطا فرمائے۔ کئی ایسے بدبخت نے اجے بھی اللہ دے گھر آئے رمضان دے روزے رکھ دے ایویں جناب عذر بنا کے بیٹھے نے۔ اللہ اکبر، اللہ سب نو توفیق عطا فرمائے۔ اللہ نو منا لو، رب دے سامنے گڑگڑایا کرو، اللہ دے سامنے عاجزی تے انکساری کریا کرو، اونوں آوازاں دیو، اونوں پکارو اور آوازاں دے کے کیا کرو اے میرے اعمال کا سی تیرے دروازے تے آ گئے ہاں۔ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ جڑا اللہ دی ذات پچھلی رات ویلے آسمان دنیا تے آ کے سانو آوازاں دیندے نے پے، منادی کرن والا مرادی پیا کردا ہے، یا باغی الشر اکثر، اے اللہ دے باغیو آجو اللہ دے دروازے تے چک جاؤ، اللہ نال عداوتاں تے بغض رکھن والےو اور رب دے دروازے تے آ کے ہن تے چک جاؤ، ہن تے بڑا ویلا گزر چکے آئے، بڑی دیر ہو گئی ہے، آجو اگر اللہ نے زندگی وچ موقع عطا فرما دیتا ہے تے آ کے اپنے رب نال صلح کر لو، رب نو آ کے منا لو، بیمارو اللہ کولو شفاواں منگ لو، اللہ شفاواں عطا فرما دیں گے۔ او جنہاں کول رزق کوئی نہیں اللہ آسمان تو رزق دے دروازے کھول دیں گے، اللہ دے سامنے آ کے چک جاؤ۔ اللہ ذوالجلال والاکرام اس بات دا اعلان فرما رہے نے، فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، اے او مبارک تے مقدس مہینہ ہے جدے وچ اللہ فرما دے نے اساں قرآن نازل فرمایا ہے، اپنی پیاری ایک کتاب نازل فرمائی ہے۔ روزے دے فضائل تے ماشاءاللہ درس دی شکل دے اندر دیگر نشستاں دے اندر تسی سماعت فرماندے رہندے ہو، انشاءاللہ پورا مہینہ علماء کولو سندے رہو گے۔ اللہ روزے دے مقاصد حاصل کرن دی سانو توفیق عطا فرمائے۔ ہن جڑا ٹائم بچیا او دے وچ میں دوسری بات کراں، رمضان تے نال او دے دوسری چیز کیڑی اللہ نے جوڑی ہے؟ اللہ دی ایک کتاب، اللہ دا قرآن، اے عظیم کتاب ہے، بڑی فصیح کتاب ہے، بڑی بلیغ کتاب ہے۔ اللہ نے ایدی ورگی کتاب کو ہور بولو نازل، ویسے اللہ نے اور آسمانی کتاباں بھی نازل فرمائیاں نے، تورات نازل فرمائی ہے، انجیل نازل فرمائی ہے، زبور نازل فرمائی ہے، صحف ابراہیم صحف موسیٰ نازل فرمائی ہے، لیکن جو قرآن نو اللہ نے مقام تے مرتبہ عطا فرمایا کسی ہور کتاب نو بولو عطا کیتا، یہ بڑی عظیم کتاب ہے۔
اللہ ذوالجلال والاکرام قرآن دی زبانی قرآن دی عظمت نو سماعت فرمانا ذرا۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ نَزَلَ بِهِ الرُّوحُ الْأَمِينُ عَلَىٰ قَلْبِكَ لِتَكُونَ مِنَ الْمُنذِرِينَ بِلِسَانٍ عَرَبِيٍّ مُبِينٍ۔ قرآن نازل ہو رہا ہے، فرمایا اسیاں اس کتاب دے نازل کرنے والے، نازل بہ الروح الامین، جناب روح الامین یعنی جبریل امین علیہ السلام دے ذریعے اللہ نے کتاب نازل فرمائی ہے۔ الا قلبک سونیا اساں تیرے سینے تے نو نازل فرما دیتا ہے، سبحان اللہ۔ الا قلبک تواڈے دل دے اتے اساں اس قرآن نو نازل فرما دیتا ہے، لِتَكُونَ مِنَ الْمُنذِرِينَ تاکہ لوکاں نو تسی اللہ دے عذاب تو ڈراؤ، بِلِسَانٍ عَرَبِيٍّ مُبِينٍ اساں اس قرآن نو عربی زبان وچ نازل فرمایا ہے۔ کیڑی زبان ہے بولو؟ تے جنت دے اندر جنتیاں دی زبان بھی کیڑی ہونی بولو؟ تے ساڈے پیر جناب محمد رسول اللہ دی زبان بھی بولو کی ہے؟ عربی زبان بڑی فصیح زبان ہے، اللہ سانو سکھن دی توفیق عطا فرمائے، بڑی فصیح و بلیغ زبان ہے، سبحان اللہ۔ عربی زبان وچ قرآن دا نازل ہونا یہ اللہ دی خاص رحمت ہے، یہ خاص اللہ دا کمال ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اساں قرآن نو نبی علیہ السلام دی ذات مبارک تے نازل فرمایا ہے۔ میرے آقا علیہ السلام مکہ پاک دے اندر نے قرآن مکے نازل ہو رہا ہے، میرے آقا مدینہ پاک وچ نے تے قرآن مدینے نازل ہو رہا ہے۔ میرے آقا علیہ السلام اپنے حجرہ مبارک دے اندر نے، جبریل اوتھے قرآن لے کے نازل کر ہو رہا ہے، تے لے کے آ رہا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے اتے جدو قرآن نازل ہوندا ہے تے میرے آقا علیہ السلام دی کوشش ہوندی ہے کہ میں جلدی جلدی قرآن نو یاد کر لواں کہ دے جبریل چلا جائے گا تے میرے ذہن وچوں کہ دے قرآن نکلنا جائے۔ میرے آقا جلدی جلدی قرآن نو پڑھ دے نے۔ تسی جانتے ہو ساری کائنات دے معلم نے جناب محمد رسول اللہ۔ کون معلم نے بولو؟ نبی علیہ السلام۔ لیکن آقا علیہ السلام دا دنیا تے کوئی استاد ہے ہی کوئی نہیں۔ نبی علیہ السلام نے کسے کو علم یہ سکھیا؟ آقا نو قرآن دا علم دین دا علم سکھان والی کیڑی ذات ہے؟ الرحمن علم القرآن، رحمان نے قرآن کلام سکھایا مصطفیٰ نو صلی اللہ علیہ وسلم، یعنی اللہ ذوالجلال والاکرام خود میرے پیغمبر دے استاد نے۔ نبی علیہ السلام نے دنیا تے کسے دی شاگردی کی تھی؟ نبی علیہ السلام دے بے شمار شاگرد نے، سارے صحابہ کدے شاگرد نے بولو؟ نبی علیہ السلام دے علم کدے کولو سکھیا ہے؟ محمد رسول اللہ کولو صلی اللہ علیہ وسلم۔ واہ تیری عظمت تو صدقے جائیے، میرے پیغمبر استاد نے ساری کائنات تو اعلیٰ، تے میرے پیغمبر دے شاگرد جڑے نے وہ بھی ساری کائنات تو اعلیٰ شاگرد نے۔ کیسا جوڑ اللہ نے جوڑیا ہے۔ اور بڑی پیاری بات ایک صاحب دل نے کیتی ہے، فرماندے نے شاگردی جنہاں نے پیارے دی کیتی، شاگردی جنہاں نے پیارے دی کیتی، عمر وچ ساری نظارے دے بیتی، نظارے دے بیتی، سارے دے بیتی، نبی جی دے سونے دوارے تے بیتی، تے نبی دیاں فوجاں
قطاراں دے ساتھی، لیلاں دے ساتھی، نہاراں دے ساتھی، لیلاں دے ساتھی، نہاراں دے ساتھی، میرے آقا علیہ السلام دی شاگردی کرن والے تے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو خود رب ذوالجلال قرآن سکھا رہے نے، تے نبی علیہ السلام نے ذرا جلدی جلدی کوشش کرنی کہ میں قرآن یاد کر لواں۔ اللہ ذوالجلال فرماندے نے لا تحرک بہی لسانک لتعجل بہی، لا تحرک بہی لسانک لتعجل بہی، اے میرے محبوب جلدی نہ کرو، جلدی نہ کرو، تسی اپنی زبان نو جلدی وچ حرکت نہ دیو۔ اے میرے محبوب جی ان علینا جمعہ و قرآنا، جبریل چلا بھی جائے گا تے کوئی پریشانی نہیں ہونی چاہیے، اساں ہمیشہ ہمیشہ واسطے قرآن نو تواڈے قلب اطہر وچ جمع فرما دیتا ہے۔ قرآن پیغمبر دے سینے وچ اللہ نے جمع فرما دیتا ہے۔ ان علینا جمعہ و قرآنا فاذا قرأناہ فاتبع قرآنا ثم ان علینا بیانا۔ واہ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، قرآن دا علم سب تو اعلیٰ علم ہے، بولو قرآن دا علم سب تو اعلیٰ علم ہے۔ اللہ ذوالجلال نے دے بارے بھی ارشاد فرم، ویسے دنیاوی علوم جڑے نے انہاں دی بھی اہمیت تو انکار نہیں کیتا جا سکدا، اپنے بچیاں نو واقعتاً دنیاوی تعلیم تو بھی بہراور کرنا چاہیے، آراستہ و پیراستہ کرنا چاہیے، لیکن سب تو اعلیٰ علم کیڑا ہے؟ قرآن دا علم ہے۔ کدا علم ہے بولو؟ بلکہ محدثین نے کہندے نے کہ اگر علم کیا جائے تے قرآن دے علم نو کیا جاندا، صرف اور صرف اے علم ہے، اے شعور ہے، اے بہت بڑی آگاہی ہے، اے سمجھ لو کہ جہنم تو بچان واسطے جنت نو جان دا ذریعہ ہے۔ سبحان اللہ، اے قرآن دا علم۔ اللہ فرماندے نے یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات۔ اللہ فرماندے نے اے جڑا قرآن دا علم ہے اساں اینو دوسرے علماں دے اتے درجہ عطا فرما دیتا ہے، اساں دوسرے علماں دے اتے فوقیت عطا کر دیتی ہے، انہاں اہل علم نو دوسرے علم والیاں دے اتے بلندی عطا فرما دیتی ہے۔ جدے کول قرآن دا علم ہے او دا کوئی جوڑ نہیں، جدے کول قرآن دا علم ہے او دا کوئی مقابلہ نہیں، جدے کول قرآن دا علم ہے اللہ ذوالجلال دے ہاں او دی بڑی عزت تے بڑی قدر و منزلت ہے۔ ایتھے نال جڑ دے حدیث سن دے جایا جے، میرے آقا علیہ السلام فرماندے نے جڑا کل قیامت دے دن جڑا قرآن دا عالم ہوئے گا، قرآن دا قاری ہوئے گا، اللہ نے جنہوں علم قرآن عطا فرمایا ہوئے گا، صاحب قرآن نے بیان فرما دیتا ہے، میرے آقا فرماندے نے کل جنت وچ اللہ انہوں داخل فرمان گے تے او دے واسطے اعلان کر دیتا جائے گا اقرا ورتقے، اقرا ورتقے ورتل کما ترتل، اے حافظ قرآن، اے قرآن دے کاریا، اے ویکھنا اے جنت دیاں سیڑھیاں میں تیرے واسطے بنا دیتیاں نے، قرآن دیاں آیتاں پڑھدا جا تے جنت دیاں منزلاں طے کردا چلا جا، الف لام میم تو شروع کر لے والناس دی سین تے ختم کرے گا، اے پڑھدیاں پڑھدیاں جنیاں منزلہ طے کرے گا اے دا کلا تو ہی مالک ہوئے گا۔ قرآن دا علم، قرآن دا شعور اللہ سانو اپنے سینے میں جمع کرن دی توفیق عطا فرمائے۔ قرآن دی عظمت، قرآن دی شان، اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے دور دا ایک قاری ہے حضرت ابی ابن کعب رضی اللہ، دو مشہور قاری نے پیغمبر علیہ السلام دے دور دے، ایک حضرت تمیم داری نے، ایک حضرت ابی بن کعب نے رضی اللہ تعالی عنہما۔ اللہ نے انہوں نے قرآن پڑھن دا بڑا سلیقہ عطا فرمایا ہے، بڑے انداز قرآن پڑھ دے نے۔ قرآن حضرت ابو موسیٰ عشری دے بارے بھی ویسے ہوندا ہے
کتنا پیارا قرآن پڑھتے سن کہ اللہ دے نبی خود سنن تے او دا قرآن مجبور ہو جاندے سن، اتنی پیاری سریلی آواز اللہ نے انہوں نے عطا فرمائی سی۔ اجے ہی ویکھو نا جی کوئی خوشالحان قاری قرآن پڑھدا ہے، اندازہ کریا جے، انصاف نال جواب دیا جے، بندہ نہ چاہندیاں ہاں بھی سنن تے بولو مجبور ہے، کیوں جی ہو جاندہ ہے کہ نہیں ہو جاندہ؟ اللہ توفیق عطا فرمائے۔ حرمین دے قاری پاکستان دے اندر ہی بڑا بڑا اچھا قرآن پڑھ دے نے، اللہ نے جنہاں نو شعور اور عزت عطا فرمائی ہے، اور لوگ سن دے نے، اللہ سنن دی توفیق عطا فرمائے۔ کجا میرے نبی دے شگرد جدو قرآن پڑھ دے ہون گے محمد رسول اللہ دے سامنے بہ کے صلی اللہ، کی منظر ہوئے گا، کی ماحول ہوئے گا۔ میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دے نے، او بھئی اج میرا دل کردا ہے کہ تو مینوں قرآن سنائے تے میں تیرے کولوں قرآن سنا۔ سبحان اللہ۔ حضرت ابی فرما دے نے، اللہ دے نبی جی تسی تے خود صاحب قرآن ہو، اللہ نے قرآن تواڈے سینے تے نازل فرما دیتا ہے، ولا میری کی طاقت ہے میں تواڈے سامنے قرآن پڑھا۔ فرمایا ابی رب نے کہا ہے مینوں کہ ابی کولوں قرآن سنو۔ سبحان اللہ۔ مینوں اللہ نے تیرا نام، حضرت ابی فرماندے نے سمانی یا رسول اللہ، اللہ نے میرا نام لے کے آکھیا، ہاں فرمایا تیرا نام لے کے آکھیا کہ ابی کولو قرآن سنو۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن نازل ہو رہا ہے۔ اللہ فرماندے نے ان الذین یتلون کتاب اللہ واقاموا الصلاۃ وانفقوا مما رزقناہم۔ اللہ فرماندے نے قرآن دیاں آیتاں جڑیاں نے انہاں نو عام نہ سمجھیا کرو، انہاں دے ذریعے اللہ تاریخ بدل دیندے نے، انہاں قرآن دیاں آیتاں دی وجہ نال بندے دی کھایا پلٹ دیندی ہے، انہاں قرآن دیاں آیتاں دی وجہ نال اللہ بے ہدایتیاں نو ہدایت عطا فرما دیندے نے، اللہ انہاں قرآن دیاں آیتاں دی وجہ نال اللہ نے بڑے بڑیاں دے دلاں نو نرم کر دیتا ہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد علیہ السلام تشریف فرمانے، کچھ لوگ میرے پاک پیغمبر دے سامنے آ کے بیٹھ جاندے نے، پتہ چلدا ہے کہ جنہ دی جماعت ہے جڑی میرے آقا کولو کچھ دین دیاں باتاں سکھن واسطے آئے نے، میرے آقا نے انہاں نو خطاب فرمایا ہے، جنہ دی جماعت نے اسلام نو قبول فرما لے آئے، اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام نے انہاں نو رب دا قرآن سنایا ہے۔ بولو کی سنایا ہے؟ جن جڑے نے وہ بھی اللہ دا قرآن سن رہے نے، سنان والے مصطفیٰ نے، اللہ ذوالجلال نے قرآن وچ ایک سورت ہی نازل فرما دیتی ہے جدا نام ہی سورت جن ہے۔ کیوں جی؟ کیڑے پارے وچ والا؟ کیڑے پارے وچ؟ 29ویں پارے دے اندر قرآن پڑھیا کرو، قرآن دا ربط سکھیا کرو، قرآن نال محبت کریا کرو، ایویں اوکھے ہو کے قرآن نہ سنیا کرو، دل لگا کے قرآن سنیا کرو۔ کیوں جی قرآن دے ادب وچوں ایک ایوی ادب ہے کہ قرآن نو کی کرنا چاہیے؟ کن لا کے سنیا کرو۔ قرآن نو کی کرنا چاہیے؟ قرآن دے آداب وچوں ایک بہت بڑا ادب ہے کہ جدو قرآن پڑھیا جائے تے ادو انہوں کن لگا کے سنیا جائے۔ فاستمعوا، کن لا کے سنو، توجہ نال سنو، پورے احترام نال سنو، یہ اللہ دی بڑی عظیم کتاب ہے۔ ایویں مطلب قرآن بندہ سندا بھی ہوندا ہے، توجہ کسی اور چیز وال ہووے، یہ قرآن دی بے ادبی ہے۔ جدو قرآن سنیا جائے تے پوری توجہ نال، پورے انہماک نال، پوری خاموشی نال، پورے مؤدب ہو کے اللہ دا قرآن سماعت فرمایا کرو۔ اللہ توفیق نصیب فرمائے۔ اللہ ذوالجلال والاکرام دے پیغمبر علیہ السلام نے انہاں نو قرآن سنایا ہے، فرمایا قل اوحی الی انہ استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرآنا عجبا یہدی الی الرشد فآمنا بہ ولن نشرک بربنا احدا۔
جنہ دی جماعت نے میرے پیغمبر کولوں قرآن سنیا ہے، جدوں قرآن سندے نے کہندے نے بڑی عجیب کتاب ہے۔ سبحان اللہ، سمعنا ایسا جڑی کتاب سنی ہے اج تک تو اج تو پہلوں اے چیزاں اسے کناں نے نہیں سنیا، اج تو پہلوں ایسا یہو جیاں باتاں نہیں سنیا۔ اس قرآن سنن دا فائدہ پتہ کی ہویا ہے؟ فائدہ کی ہویا ہے؟ یہدی الی الرشد فآمنا بہ ولن نشرک بربنا احدا۔ اساں اج تو بعد عہد کر لیا کہ رب نال شرک کرنا، کیوں جی رب نال شرک کرنا؟ ایک مجلس جی اللہ دے نبی کو قرآن سنیا ہے، کوئی سارا 10 سال بعد نہیں سنیا، کوئی 20 سال تقریراں نہیں سنیا، کوئی 50 سال دا عرصہ نہیں گزریا، ایک نشست وچ اللہ دے نبی کو چند آیتاں سنیاں نے، جن کہندے نے کہ اج دے بعد اسی شرک کرنا، ساڑی ساری عمر گزر جاندی اسی شرک تو باز نہیں ہوندے، پھر بھی باز اللہ ہدایت عطا فرما دے۔ قرآن اس قدر پر تاثیر کتاب ہے، پر اثر کتاب ہے، یہ دیاں تاثیراں تے ذرا غور کر دے جائے جے۔ اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر جناب محمد کہو صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت تو صدقے جائیے، اس قرآن دی عظمت تو صدقے جائیے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نو صحابہ سوال کر دینے، اللہ دے نبی جی دلاں دا زنگ جیڑا کیویں دور ہوندا ہے؟ فرمایا ایک لوہا ہے، لوہے نو زنگ لگ جاندا ہے، او ریگ مار نال اونوں صاف کیتا جاندا ہے، کسے کھردری چیز نال اونوں نرم کیتا جاندا ہے، تے لوہے دا زنگ تے کھردری چیز نال دور ہو جاندا ہے، ریگ مار نال اونوں ختم کر دتا جاندا ہے، تے دلاں دا زنگ جیڑا ہے انہوں کیویں دور کیتا جائے گا؟ آقا نے نسخہ بڑا کیمیا بیان فرما دیتا ہے، اللہ اس نسخے نو سمجھن دی توفیق عطا فرمائے۔ فرمایا دو کم تسی کر لو دلاں دا زنگ اللہ دور فرما دیں گے، تے کم کیڑے نے؟ کثرت ذکر الموت و تلاوتہ القرآن، موت نو زیادہ یاد کریا کرو، قرآن زیادہ پڑھیا کرو، دل صاف اللہ فرما دیں گے۔ قرآن دی برکت دی وجہ نال اللہ نے بڑیاں بڑیاں دیاں کایا پلٹ کے رکھ دیتیاں نے، بڑیاں بڑیاں نو ہدایت دے خزانے عطا فرما دیتے نے اس قرآن دی برکت دی وجہ نال۔ اور میرا ایمان ہے کہ جتھے اللہ دا قرآن پڑھیا جائے اللہ ہدایت دے دروازے کھول دیندا ہے، کیوں جی ہدایت دے دروازے، لیکن پڑھیا اس انداز جائے سمجھن دے حوالے نال، جے قرآن نو سمجھنا نہیں تے میرا خیال چلو پڑھن دا ثواب تے ضرور اللہ عطا فرما دیں گے، جے سمجھیا نہیں تے قرآن دا اساں حق ادا کیتا پتہ ہی نہیں کہ اس کتاب دے اندر لکھیا کی ہے، اس کتاب دے اندر کیڑے کیڑے خزانے اللہ نے بیان فرما دیتے نے، جے توجہ کیتی نہیں ساری ساری عمر گزر جاندی کدی قرآن دا اسی ترجمہ پڑھ دے، بولو اینو کھولو اینو پڑھو۔ افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها، اللہ فرماندے نے کی ہو گیا انہاں لوکاں نو قرآن تے غور ہی نہیں کر دے، کیا انہاں دے دلاں دے اتے تالے لگے ہوئے نے؟ او قرآن پڑھیا کر، قرآن نو ایویں اونچی جگہ تے رکھنا مقصد نہیں، ٹھیک ہے ادا ادب تے احترام کرنا چاہیے، لیکن ادا بہترین ادب وے کہ قرآن نو پڑھیا جائے تے سمجھ کے پڑھیا جائے۔ ایک آیت میں روز پڑھ لیا کرو لیکن سمجھیا کرو کہ اللہ نے ساڑھے واسطے حکم کیڑا نازل فرمایا ہے، آرڈر کیڑا جاری فرمایا ہے، ساڑھے واسطے احکامات کیڑے نازل فرمائے نے۔ جڑا قرآن نو سمجھ لیندا ہے مینوں اس رب قدیر دی قسم ہے کدی کدے غیر دے سامنے چکدا، جڑا قرآن پڑھ لیندا ہے، جڑا قرآن سمجھ لیندا ہے، رب دی ذات نال شرک کردا بولو نہیں کردا۔ توحید تے اللہ نے سٹارٹ ہے جی ساری بیان فرما دیتی ہے، سورت فاتحہ تو اگر شروع کر لو تے رب دی توحید دا خزانہ شروع ہو گیا، اینڈ تک چلے جو قل هو اللہ احد، قرآن دا اختتام ہو رہا تے پھر بھی کدی توحید بیان ہو رہی ہے، بولو شرک دے پرچخے اڑائے جا رہے نے، شرک دیاں تچیاں اڑائیاں جا رہی نے۔ اللہ دی توحید نو بلند کرن دا نام دوسرا ہے تو اللہ دا کلام ہے، اینو سمجھو اے دے اندر اللہ نے کیڑے کیڑے
جناب حکمت تے دنائی دے موتی ساڈے واسطے بیان فرما دیتے نے اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر جناب محمد۔ آخری بات ذرا نوٹ کر دے جایا جے، اس قرآن دی عظمت تے غور کر دے جایا جے، ایدی حکمت تے غور کر دے جایا جے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے چند بندے مکیوں ہجرت کر کے جناب حبشے دی طرف چلے جاندے نے۔ مکے والیاں دے ظلم جڑے نے اپنے آخری حداں نو کراس پہ کر دے نے۔ صحابہ نے مکہ چھڈ کے حبشے دی طرف ہجرت کر کے چلے جاندے نے۔ نجاشی بادشاہ حبشے دا بڑا اچھا حکمران ہے، اگرچہ عیسائی ہے لیکن او دے وچ رواداری ہے، اچھیاں او دیاں عادتاں تے او دیاں خصلتاں تے صفتاں نے۔ مکے والیاں کافراں نو پتہ چلیا ہے کہ نبی دے صحابی ایتھوں چلے گئے نے، اے بھی مگر اپنے تحفے تحائف لے کے نجاشی دے دربار وچ جا کے پیش ہو جاندے نے۔ جا کے کہندے نے اے بادشاہ کچھ لوگ مکے دے فرار ہو کے معاذ اللہ تیرے ملک وچ آ گئے نے، انہاں مکے وچ بڑے رولے پائے ہوئے نے، گھر گھر وچ انہاں جھگڑے پائے ہوئے نے، لہٰذا اپنے ملک وچوں انہاں نو باہر نکال دے کدے تیرا ملک بھی افراتفری دا شکار معاذ اللہ نہ ہو جائے، ایتھے بھی جھگڑے تے لڑائیاں نہ پے جان۔ ساری گفتگو انہاں دی سندا اے تے کہندا میں دوسرے فریق دا موقف بھی سناں گا، پھر میں کوئی فیصلہ انہاں دا کراں گا۔ میرے نبی دے یاراں نو بادشاہ نے اپنے دربار دے اندر بلایا ہے، انہاں دا سردار حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ نے، سیدنا جناب علی دے بھائی نے رضی اللہ تعالیٰ، اور نبی دے صحابہ نے نا علیحدہ بیٹھ کے ایک نشست کیتی ہے، دو چار باتاں دا فیصلہ کیتا ہے۔ ایک فیصلہ یہ کیتا ہے کہ جیڑی گل کرنی ہے سچ کرنی ہے، جھوٹ بولنا۔ آؤ اسی بھی اج تو بعد فیصلہ کر لئیے، اج ہی فیصلہ کر لئیے، پاویں جو مرضی ہو جائے جھوٹ بولنا۔ بولو روزے دا فائدہ ہو جائے گا، قرآن سنن دا فائدہ ہو جائے، اللہ جھوٹ تو بچائے۔ فرمایا جو بولنا ہے سچ بولنا ہے، تے دوسری بات ہے وہ خلاف شرع کوئی کام نہیں کرنا، جو نبی نے سانو تربیت کیتی ہے او دے مطابق یہ سارا معاملہ کرنا ہے۔ نفع نقصان کدے ہاتھ وچ، نفع نقصان کدے ہاتھ وچ؟ مومن دا یقین اتنا ہونا چاہیے کہ نفع نقصان دا مالک کون ہے۔ یہ دا مطلب ہے جڑا اللہ دی ذات تے یقین نہیں نہ رکھدا او دا ایمان کمزور ہے۔ او دا ایمان کی ہے؟ سیدنا جناب عمر دے بارے آوندا نا، سب کہو رضی اللہ تعالی، حجر اسود دے سامنے کھڑے نے، اللہ سانو بھی کھڑے ہون دی توفیق عطا فرما، اللہ حجر اسود دا بوسہ نصیب فرما۔ انج کر کے سامنے کھڑے نے تے حجر اسود نو مخاطب کر کے کہندے نے ان الحجر، تو ایک پتھر ہے، کی ہے؟ لا تنفع ولا تضر، نہ نفع دے سکنا ہے نہ نقصان دے سکنا ہے۔ تینوں پتہ بوسا کیوں دینے ہاں؟ بوسا تینوں جناب محمد رسول اللہ نے دیتا ہے، کدی نبی پاک نے بوسا نہ دیتا ہوندا تے کدی تینوں چوم دے، کدی تینوں بوسا نہ دے۔ یقین تے ویکھو نا ایمان کتنا مضبوط ہے۔ مکے دے رہن والے حجر اسود دے سامنے کھڑے نے، نبی دے صحابی نے، نبی دی ایک ایک ادا تو اپنی جاناں قربان کرنے والے نے، لیکن جدو توحید دی واری آ گئی ہے تے کوئی کمپرومائز کیتا بولو نہیں کیتا۔ سبحان اللہ۔ نبی دے صحابی کہنے لگے جو کہنا ہے وہ سچ کہنا ہے، تے انج کر کے نا آ رہے نے، بادشاہ دے دربار وچ پہنچے، جو سوال و جواب ہوئے کادے واسطے آئے ہو؟ اسی جی کافراں ظالماں نے ساڈے تے مکے دے لوکاں نے زندگی جڑی ہے تنگ کر دیتی ہے، رہنا دوبر کر دیتا ہے، لہذا اسی پناہ لین واسطے تیرے ملک وچ آئے ہاں۔ کہنے لگا اچھا تسی جڑی بات کر رہے ہو صحیح؟ انہیں کہا بالکل صحیح ہے، یہ دے وچ کوئی شک تے شبے والی بات نہیں، تے جڑیاں گلاں انہاں نے کیتیاں نے جی وہ لڑائیاں پاندا ہے معاذ اللہ، جھگڑے پاندا ہے، تے اللہ دے نبی تے آئے جھگڑے مکان نے، سبحان اللہ، لڑائیاں ختم کرنے واسطے آئے نے، محبت تے اخوت دا پیغام لے کے آئے نے، رواداری دا پیغام لے کے آئے نے۔ میرا پیغمبر جتھے لنگدا گیا رنگ لاندا گیا، وہاں ہے رات آج تک جہاں نہیں نظر پہی، وہی وہی رحمت ہوئی جہاں جہاں گزر گیا۔ اللہ دے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ پیش ہوئے دربار دے اندر۔ بادشاہ کہنے لگا اچھا کوئی تواڈے نبی تے کوئی کتاب بھی نازل ہوئی ہے؟ ہاں ساڈے نبی تے ضرور کتاب نازل ہوئی ہے۔
تانوں یاد ہے؟ حضرت جعفر فرماندے نے ہاں سانو قرآن یاد ہے، تے پھر مینوں پڑھ کے تے سنا دیو۔ ویکھو ہدایت دا دروازہ کیویں کھلن لگا ہے۔ نبی دے صحابہ پردیسی بندے نے، کوئی جاندا بولو، تے دکھاں دے ستائے ہوئے نے، بھکھاں دے ستائے ہوئے نے، مسافر نے تے دیارے غیر دے اندر نے، وقت دا حکمران ہے تے او دے دربار وچ کھڑے نے، تے ڈر دے بولو، چک دے نہیں، گل سچی پہ کر دینے۔ ساڈے اتے نبی تے قرآن نازل ہویا ہے، تے او کیڑی کتاب ہے؟ تے جناب حضرت جعفر نے بڑا عجیب نقطہ اپنے ذہن وچ لے آندا ہے۔ ایک کافر عیسائی ہے، بادشاہ نجاشی عیسائی ہے، تے عیسائیاں نو جناب مریم نال ویسے ہی بڑی محبت ہے، تے کیوں نہ میں سورہ مریم دی تلاوت کر دیاں۔ سبحان اللہ۔ تے سورہ مریم دی تلاوت فرما رہے نے، وَاذْكُرْ فِي الْكِتَابِ مریم اِذِ انتبذت من أهلها مكانا شرقيا فاتخذت من دونهم حجابا فأرسلنا إليها روحنا فتمثل لها بشرا سويا۔ قرآن پڑھتے چلے جا رہے ہیں، نجاشی سندا چلا جا رہا ہے، تے قرآن نے او دے تے اتنا اثر کیتا ہے۔ وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ۔ قرآن سندا جاندا ہے، اکھاں وچوں آنسو بہندے جاندے نے، قرآن سندا جاندا ہے، اکھاں وچوں جناب پانی جاری ہو جاندا ہے۔ کہندا گل سنو، تسی جو مرضی کرو، ایتھے میرے ملک دے اندر ٹھہرو، تانوں ایتھوں کوئی نکال سکدا؟ قرآن دی تاثیر ویکھو۔ نبی دے صحابہ نو نجاشی دے دربار وچ اللہ نے کنیاں عزتاں عطا فرما دتیاں نے، کدی وجہ نال بولو، کدی وجہ نال؟ یہ قرآن دی برکت بڑی ہے، تسی اپنے سینیاں وچ جمع کر لو، اے دے تے عمل کر لو، پڑھنا شروع کر دیو، تسی ویکھیا جی اللہ بہاراں ہی بہاراں نازل فرما دے گا۔ اللہ سانو قرآن نال محبت دی توفیق عطا فرمائے، رمضان دا احترام کرن دی توفیق عطا فرمائے۔ اے بندہ رمضان دے مہینے دے اندر جیڑا رات دا قیام کردا ہے، دن ویلے روزہ رکھدا ہے، پیغمبر علیہ السلام نے بشارت عطا فرما دیتی ہے، او دے پچھلے گناہ اللہ سارے معاف فرما دے گا۔ اللہ ساڈے بھی کبیرہ صغیرہ گناہاں نو معاف فرما کے زندگی کتاب و سنت دے مطابق گزارن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔